السلام علیکم۔ تمام دوستوں کا بہت بہت شکریہ۔ آپ لوگوں کی دعاؤں سے، آپ لوگوں کی محبت سے اس چینل پر 30,000 سبسکرائبر کمپلیٹ ہو گئے ہیں، اور آپ لوگوں کو جتنی بھی ویڈیو پیش کی جا رہی ہیں، وہ ساری ویڈیو میں ہی پیش کرتا ہوں، اور آپ لوگوں نے مزید اس چینل کو شیئر کرنا ہے، اور اس چینل پر انشاءاللہ ایک منتھ کے اندر آپ لوگوں کی دعاؤں سے 1 لاکھ سبسکرائبر کمپلیٹ ہونا چاہیے۔ میرے پاس اب بیٹھے ہوئے ہیں میرے پاپا کے ماموں جان، جو آپ کو چند ضروری باتیں ہیں وہ آپ کے ساتھ شیئر کریں گے۔ آپ نے وہ باتیں سننی ہے اور اس ویڈیو کو آپ نے کمپلیٹ دیکھنا ہے۔ السلام علیکم۔ میں احسان اللہ دا ماما، سرگودھیوں آیا میں، تے احسان اللہ ساڈا بھنیواں ہے۔ اللہ نے ایہنوں قابلیت بڑی دتی، بڑا قابل آدمی، بہت زیادہ۔ دنیا ساری ایہنوں جاندی اے، طور انڈیا سدھا۔ دوروں دوروں بندے فون کردے نیں، سانوں اک واری موقع دیو۔ اج وی وڈے وڈے فون ملتانوں آئے، اسی تے آہندے وی ٹھیک اے، اسی تہاڈے تابعدار آں۔ ٹائم تہانوں وی دیاں گے، موقع ملیا تے اوتھے۔ تے دنیا ساری مطلب اوہنوں جاندی اے۔ تے بندے قابل جیہڑے نیں دنیا تے گھٹ نئیں دے۔ جیہڑی اگے جیہڑی ویڈیو بنائی سی، آئے سی، اوہدے بارے چ کوئی گل دسو ہاں، کوئی دنیا ویکھی اے کہ نئیں؟ میں تے ایتھے ساں موقع تے، دنیا مینوں پچھ پچھ کے وی تسی کتھے گئے سو، ایہہ کتھے بنی ویڈیو؟ اوہناں نوں فیر میں دسیا وی میرا بھنیواں پچھاں گجرات، بہل پور راموکے پنڈ نیں، اوتھے بنی اے۔ تے اوہناں دا بیٹا وی بڑا قابل اے جیہڑا بناندا اے۔ تے ایہہ بالکل ساری دنیا نے ویکھی تے مینوں ہر بندہ پچھدا اے۔ تے ہن وی میں ایتھے آیا آں گجرات، تے فیر میں آکھیا بھئی اک واری فیر نا پترا بنا ایہہ، تے اوہنے آکھیا ٹھیک اے ماموں، بنانے آں۔ تے اسی ہن اس انتظار دے وچ بیٹھے آں، بنان لگے آں۔ تے اساں آکھیا کوئی چار گلاں جیہڑیاں نیں اوہ کر لئیے۔ تے اچھی گل اے، تے نالے اچھے آدمی نیں تے بہت ہی مطلب نالے ایہہ پنجابی کلچر جیہڑا اے، ایہہ زندہ کرنا۔ نالے پنجابی گل جیہڑی اے ساری دنیا چ نئیں کردے، بندے اردو بولدے نیں، ایہہ اوہ کرنے۔ اسی پنجابی تے جٹ بندے آں، اوہ وی جٹ آدمی اے تے بڑا پنجابی، ہر قسم دی پنجابی مطلب تے علم اوہدے کول بہت زیادہ تے ہر شے جیہڑی نوں شروع ہو جائے، دل چ ہتھ پیر اوہ ہی نہ مکے۔ علم اینا اللہ نے اوہناں نوں دتے آ تے قابلیت، دنیا جیہڑی اوہنوں مطلب چاہندی اے تے ہر بندہ اوہناں دا ویاہ ہو۔ ہن وی وڈے مطلب کئی فون آئے نیں تے اوہناں نوں ٹائم دیندے، ٹائم ملیا تاں آندے۔ اسی تے فیر مطلب ٹائم نکلیا تے تاں ہی جٹ بندے آں، مال ڈنگر وی رکھیا اے، زمیندارا وی ہویا۔ تے ایہہ ساری مطلب صورتحال اے۔ تہاڈا سارا شکریہ تے جنہاں داد دیندے نیں، دنیا دور سوں داد دیندی اے تے دنیا بلاندی اے تاں آہندی آؤ، تے اوہناں کول ٹائم نئیں مطلب جان دا۔ بس جیہڑا مطلب زمیندارا وی ہویا، دنیاداری وی ہوئی۔ بیٹا اوہناں دا مطلب جیہڑے نیں اوہ مطلب پڑھدے پڑھدے نیں تاں آپے ہی اوہ زمیندارا سارا کردے نیں، نوکر شوکر نال ہے نیں۔ تے جنا چر ڈیرے نہ جائیے، اونا چر کم نئیں ہوندا۔ اوہناں دی ذمہ داری ایہہ، نئیں تاں اوہناں نوں دنیا کھلون نئیں دیندی۔ اوہ دل چ 2-2 مہینے، 3-3 مہینے گھر ہی بندے نہ وڑن دین، آؤن ہی نہ دین جے ٹر جان۔ اوہ ایسا مطلب اللہ دی رحمت اوہناں دے اتے۔ تے تسی دنیا جیہڑی ساری سندی اے تے شکریہ ادا اوہناں دا وی اسی ایہہ کرنے آں، جیہڑے اس گل نوں داد دیندے نیں تاں آہندے نیں اچھے آدمی نیں۔ میں وی پچھے آیا تے بنی اے تے میں ہن جانا، جتھے جانا، اوہ بندے نیٹ تے ویہندے نیں، اوہ آہندے نیں، "توں چاچا کتھے گیا سیں؟" میں کہیا، "میں وی ایتھے گیا۔" مینوں فیر دنیا ساری مطلب بندے پچھدے نیں۔ تے ہن وی فیر اسی اللہ مہربانی کرے تے فیر چاڑھنے نویں گل کوئی اللہ نے مطلب دتی اے تے اسی شروع کرنے ہونے۔ شکریہ ساریاں دا، جنے وی ہے نیں سننے والے، اوہناں دا شکریہ۔ تے اسی فیر اوہناں نوں مطلب ایہہ موقع دینے آں سنن دا، فیر اوہ اس گل دی داد دین گے۔